ہٹا رخ تو پردہ اے لجپال سانور۔ اچھا سرکار مدینہ دا فرمان ہے لا صلاۃ الا بحضور القلب، حضوری قلب تو بغیر نماز کائی نہیں ہوتی۔ حضوری قلب ہے بھی ہاتھ کار ولے تے چت یار ولے، نماز پڑھیے لیکن نماز بھی ایسی جس دے وچ عشق مصطفیٰ ہوئے۔ تے میرے پاک نبی دا فرمان ہے بھی علی دے چہرے نوں ویکھنا عبادت ہے۔ کیوں عبادت ہے؟ علی نے سب تو پہلے جس ہستی نوں ویکھیا اس ہستی دا نام اس میں گرامی جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم ہے۔ ہن سرکار نوں ویکھیے تے سرکار فرماون بھئی علی نے مینوں ویکھیا تے علی دے چہرے نوں ویکھنا عبادت ہے۔ تے سچی گل کرے مصطفیٰ نوں ویکھن نال پھر عبادت ہے یا نہیں ہے؟ ساڈا ایمان ہے کہ اگر ساڈیاں نمازاں میں ہیں تے سرکار دی محبت دے نال ہے۔ ہٹا رخ تو پردہ اے لجپال سانور، نگاہاں مالک دے قضا ہو نہ جاوے، ہٹا رخ تو پردہ اے لجپال سانور، نگاہاں مالک دے قضا پوچھ لے میرے کول بہ کے، میرا حال پوچھ لے میرے کول بہ کے، کتے جان دھر تو جدا ہو نہ جائے، میرا حال پوچھ لے کتے جان دھر جدا ہو نہ جاوے، ہٹا رخ تو پردہ اے لجپال سانور۔ اور پیغام ہے آج دی رات دا اے پیغام اپنے پلے پالو کیا میری اس گل بھولا نہ جلیا، میری نصیحت تو یاد رکھ لے، زمانہ جرسدہ تے لکھ وار رسے، او میاں زمانہ جرسدہ لکھ بار رسے، دعا مگ محمد خفا ہو نہ جاوے، زمانہ دے رسدا تے لکھ بار رسے، دعا مگ محمد خفا ہو نہ جاوے۔ نبی تیرے نبی تیرے عظمت، نبی دے وسیلے شہرت دولت، جنوں اج پتہ نہیں نبی تے علی دا، جنوں اج پتہ نہیں نبی تے علی دا، او کل کدھر خود لاپتہ ہو نہ جاوے، جنوں اج پتہ نہیں
بیت علی دا او کل کدھر خود لا پتہ ہو نہ جاوے زمانہ جرسدہ تے لکھ وار رشے دعا منگ محمد کبا نہ جاوے اور میں پاک علی دی بارگاہ